اللہ دے نبی فرما دینے فرمایا میرے پیارے صحابہ فرمایا میرے پیارے صحابہ میں توانو انج دا عمل نہ دساں الا اخبرکم بی افضلی من درجات صلاتی سیامی صدقت اللہ دے نبی فرما دینے میں توانو ایسے عمل دی خبر نہ دساں سونے آؤ کیڑا اللہ دے نبی فرما دینے درجے اندر نماز تو بھی اللہ گوئے گا درجے اندر روزے تو بھی اللہ گوئے گا درجے اندر صدقے تو بھی اللہ گوئے گا سونے آؤ کیڑا عمل ہے میری زبان نہیں میرا اعلان نہیں بلکہ آمینہ دے در یتیم دی زبان مبارک گئے آمینہ دے در یتیم نے آج تو 1450 سال پہلا اے اعلان صحابہ دی اندر کیتا ہے فرمایا الا اخبرکم بی افضل من درجات فرمایا بالصلاۃ والصیام والصدقۃ فرمایا اے جڑا عمل ہے نماز تو بھی اعلیٰ ہوئے گا اے عمل صدقے تو بھی اعلیٰ ہوئے گا اے عمل روزے تو بھی اعلیٰ ہوئے گا سونیا او کیڑا عمل ہے فرمایا اتفاق نڑ اتحاد نڑ آپس اندر صلح صفائی نڑ زندگی بسر کرنا فرمایا بی افضلی درجہ فرمایا نماز روزہ اور صدقے ناڑو اعلیٰ عملے جڑا اتفاق اتحاد نڑ زندگی بسر کردا ہے اج اسی نمازاں نہیں چھڑ دے نماز نہیں چھڑنی روزہ بھی نہیں چھڑنا تے صدقہ بھی اب پیچھے جڑی گل ہو گئی ہے صدقہ بھی نہیں چھڑنا تے اتفاق اسی کرنا اتفاق نہیں کرنا اللہ اکبر کاری صاحب چلے گئے کاری صاحب نال 2-4 بندیاں لیا پتہ لگ گیا میرے 2 نمازی آپس اندر ناراض نے ہے بھی سکے ویر نے تے کاری صاحب دروازے تے پہنچے دروازہ گڑ گڑ آیا اندروں آواز آئی کون کاری صاحب آندے حضرت تسی تواڈے دروازے تے جی دروازہ کھول دو اندر آ جاؤ کاری صاحب آگے اندر جی کاری صاحب حکم کرو نا کی کہنا چاہتے ہو کاری صاحب نے ویر سوڑیا سی تینوں پیغام دینا ہے تو ساڑھے پیچھے نمازاں بھی پڑھنا ہے تو ساڑھے پیچھے جمعہ بھی پڑھنا ہے تو روزے بھی رکھنا ہے پتہ لگی ہے تو اپنے سکے ویر نال ناراض ہے سکے ویر نال ناراض ہے ہسیاں نے صلح کر لو ہسیاں نے پیار محبت نال زندگی بسر کرو اتفاق اتحاد نال زندگی بسر کرو آندہ کاری صاحب گل سن لو او جو سو دفعہ مگر ویر نال صلح دا پیغام لے کے آئندہ میرے دروازے تے آئندہ دروازے تے نہ آیا کاری صاحب سن جاؤ 100 دفعہ مگر اے جڑا ویر نو صلح دا پیغام ہے نا اے نہ لے کے آیا جی آئندہ تو بعد جے آئے تو کی بڑھے گا کاری صاحب یا میں پیڑ چھڑ جائیں گا یا تمہیں چھڑ جاؤ ہیں اور کیوں بھئی کیوں نہیں تو صلح کرنا چاہتا کاری صاحب ایوے نال میں صلح کینج کراں واری پانی دی میری سی دلا ایڈیاں کے لڑائیاں ساڑی کاری صاحب میں نال صلح کینج کراں میں دے کرو رشتہ لین گیا نے دیتا اے تے لڑائیاں ایک کوئی گل لڑائی والی مرضی ہے بھئی اپنی قرآن کہہ رہا ہے انما المؤمنون اخوا اسی تو انہوں کی بنا ہے بولو کہ ساڑھے جب پائیاں والی گل اللہ اکبر اللہ حضرات دی وقار گل کوئی سمجھ آ رہی میرے پائیاں اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے نبی فرما دینے فرمایا صلح اتفاق اتحاد ایسا عملے کیسا عملے فرمایا اے عمل نماز تو بھی اللہ اے عمل صدقے تو بھی اللہ اے عمل روزے تو بھی اللہ اے جو تو مراد کوئی اے نہ لوے کہ میں اتفاق نال زندگی بسر کردہ پہ اور نمازاں دی لوڑ
نماز بھی پڑھنی ہے، روزہ بھی رکھنا ہے، صدقہ بھی کرنا ہے، تے نال نال اتفاق اتحاد نال زندگی بھی بسر کرنی ہے۔ قرآن کہہ رہا ہے دوویں چیزاں تے جدو عمل کران گے پھر کامل مسلمان بنا گے، جدوواں چو ایک انہوں چھڑ دواں گے تے کامل مسلمان ہے۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، میرے پیغمبر علیہ السلام۔ اور ایک میں نا ایک مثال ہور دواں، ایک باپ نا 4 پتر سی، کنے پتر؟ 4 چارے نا آپس اندر لڑائی جھگڑا بڑا شروع ہو گیا، ہون جناب ایک دوسرے نال بن نہیں ہونے۔ باپ نے بڑا سمجھایا پترو انج نہ کرو نہ کرو نہ کرو نہ مڑو، یعنی کہ بڑا انہوں نے سمجھایا۔ تے ایک دن نا باپ نے کیا چلو اگر میری زبان نال نہیں سمجھے تو تھوڑا جا ہاتھ دا انداز استعمال کر کے پریکٹیکل کر کے انہوں نے سمجھائیے۔ باپ نے کیا بچیو ایک گٹھا لکڑیاں دا لے کے آؤ، او دے جو کوئی 20-25 سوٹے ہوں، انہوں نے کہا جی ٹھیک، بچے لے کے آگے گٹھا بن لیا۔ فرمایا بچیو ایک جڑا گٹھا ہے نا پوری طاقت لا کے زور لا کے انہوں توڑن دی کوشش، پینج سر تے رکھ کے زور لایا گٹھا ٹوٹیا، گوڑے تے رکھ کے زور لایا گٹھا ٹوٹیا، ہر حربہ استعمال کیتا گٹھا ٹوٹیا نہیں ٹوٹیا۔ تے ہون نا باپ چونوں اے طریقہ استعمال کرو، ہون باپ نے کیا بچیو ایک ایک لکڑی کڑ کے توڑو، ایک ایک کڑ کے جدو توڑی تے لکڑی گٹھا سارا ہی ٹوٹ گیا۔ فرمایا بچیو ایہی مثال اتفاق تے اتحاد دی۔ فرمایا اگر جوڑ کے رہو گے تو انہوں کوئی توڑ سکدا، اگر اکیلے ہو جاؤ گے تو پھر جیڑا مرضی تو انہوں توڑ دے گا۔ اور ویر سونیا اپنے نال لڑائی نہ کریا کر بلکہ اتفاق اتحاد نہ ریا کر۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار، اللہ اللہ اتفاق اتحاد دیاں بڑیاں برکتاں۔ پہلی برکت کے بندے نو جناب ہیں جڑ کے بیٹھا ہے، اکٹھا ہو کے بیٹھا ہوئے جناب، کوئی بندہ پریشان نہیں کر سکدا، کوئی بندہ جناب کمزور نہیں کر سکدا۔ پھر ایک اللہ والے نے جوی کیا ویر ویران دیاں باواں تے ویر ویران دے دردی، ویر ویران دیاں باواں تے ویر ویران دے دردی، تے ماواں باپ سیران دے تاج نے گندے میاں، تے ماواں باج محمد بخشا ات کون کرے رکھوالی۔ اللہ اکبر، اللہ ویر سونیا مل کے بیا کر، جڑ کے بیا کر، ویران نال اتفاق اتحاد نال زندگی بسر کریا کر۔ انما المؤمنون اخوان، جڑا ماں دے پیٹ اندروں پیدا ہویا وہ بھی تیرا ویر ہے، اور جناب والا جنہ نال تو زندگی بسر کردہ پیا مسلمانہ نال وہ بھی تیرے ویر نے۔ انہا ویریاں دا خیال کریا کر، انہا ویریاں نال محبت کریا کر۔ اللہ اللہ آم میں تینوں مظفر گڑھ دا واقعہ سنانا چاہنا۔ ویر سونیا کچھ نہیں پیا دنیا تے، اے میں لڑائیاں جھگڑے نہ کریا کر، اے میں میری نہ کریا کر۔ مظفر گڑھ دے اندر ایک باپ نے وراثت تقسیم کی تھی نا، ایک باپ نے جناب اپنی زمین دا حصہ ایج کر کے ونڈ دیتا ہے۔ دو ویر نے ایک دکان، دوانوں دکانہ جڑیاں نے ایج کر کے سڑک دے اوپر آگیاں نے۔ ایک دکان کارنر والی ہے، وڈان دائے دکان میں لوانگا، چھوٹان دے کے دکان میں لوانگا۔ سنیا جدرا آج ساڑیاں لڑائیاں میں
انج دیاں نے ساڈے جھگڑے بھی انج دے نے بڑا آندا ہے دکان میں لواں گا چھوٹا آندا ہے دکان میں لواں گا اللہ اللہ زبان تو لڑائی ود دیاں ہاتھ تے آئی ہاتھ تو لڑائی ود دیاں اسلحے تے آ گئی ہے ایک نے گولی دوسرے نو ماری دوسرے نے گولی جناب بڑے نو مار دیتی دوویں قتل ہو گئے ہن ویکھو تے صحیح نا او باپ دے دل تے کتنیاں مشکلات گزر دیاں ہون گیاں جدے دو پتر نے تے دوویں مر گئے نے آپس اندر ایک دوسرے نو مار دیتا ہے نا اللہ اللہ باپ دے ہنجو ڈگ دے نے باپ پریشان ہوندا ہے نال آندا ہے لوگو گل سن لو میں اپنے بچیاں نو اج قبرستان دے اندر دفن نہیں کرنا بابا جی کتھے کرنا ہے بابا جی آندے نے قبرستان دفن نہیں کران گے دفن بھی انہاں نو ایتھے ہی کران گے جدی وجہ تو مر گئے نے بابا جی آندے نے دنیا والیوں پیغام نوٹ کر لو اللہ اللہ دکاناں ایتھے رہ گئیاں دکاناں دی زمین ایتھے رہ گئی پراپرٹی ایتھے رہ گئی انسان اگے چلا گیا انسان انج دکانہ حاصل کر دیاں آپ تے دنیا تو چلا گیا آپ تے زندگی تو ہاتھ تو بیٹھے تے دکانہ ایتھے نے تے پھر ایک اللہ والے نے انج کیا نہ کر میری نہ کر میری نہ میں ایدیاں نہ میں اودیاں نہ کر میری نہ میں ایدیاں تے نہ میں اودیاں تسی دوویں میرے ہوئے اپنے ویر نال اتفاق نال رہ اپنے ویر نال اتحاد نال رہ ہوئے دکاناں ایتھے رہ جانیاں نے زمیناں ایتھے رہ جانیاں نے دولتاں ایتھے رہ جانیاں نے اللہ جان دے اگے جانے تے تو جانے تے تیرے عمال نے جانے اگے جانے تے تو جانے تے تیرے عمال نے جانے جیڑے کوئی چار سانے اپنیاں نال مل کے زندگی دا لطف اٹھا لے اتحاد اتفاق نال زندگی بسر کر